كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم إني أسألك علما نافعا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. شمع کول رہ کے جڑے رہن زندہ، شمع کول رہ کے جڑے رہن زندہ، سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں، توڑ دیون جو شریعت دیاں حدانو، سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں. دل گوئے بلال دے دل ورگا، دل گوئے بلال دے دل ورگا، میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں. حضرات دی وقار، ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ حضرات دی وقار، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں اللہ تعالی دی رحمت دے نال ایک ایسی ہستی دا ذکر کرنا چاہنا۔ وہ ہستی کوئی عام ہستی نہیں، بلکہ اس ہستی نے اسلام دی خاطر ہر تکلیف نو برداشت کیتا ہے، مگر اسلام دا دامن چھوڑیا، میرے پاک پیغمبر دی نسبت نو چھوڑیا، ہر تکلیف نو برداشت کرنا گوارا کر لے، مگر اسلام دا دامن چھوڑنا گوارا نہیں کیتا۔ اس ہستی دا نام ہے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ۔ سیدنا بلال رضی اللہ تعالی عنہ ایک ایسے صحابی نے کہ اس صحابی دے ظلم دی داستان سن کے انسان دا کلا ایمان تازہ نہیں ہوندا، بلکہ انسان دی روح کانپ جاندی ہے کہ اس صحابی نے اتنا ظلم برداشت کیتا تے کرن تو بعد پھر بھی اسلام چھوڑیا۔ اے میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی خود بھی غلام ہے، باپ بھی غلام ہے، ماں بھی غلام ہے، غلامی دے اندر زندگی بسر کردیاں زندگی گزار رہے نے۔ باپ دا نام ہے رباح اور ماں دا نام ہے حمامہ۔ مکے دے اندر غلامی کردیاں پہنچے نے، اور سیدنا بلال ایک بہت بڑا کافر ہے، اس کافر دا نام ہے امیہ دی غلامی دی اندر زندگی بسر کرتے پے نے۔ غلامی دی زندگی بسر کر دیا، ایک دن واقعہ ویندے نے سیدنا عمار رضی اللہ تعالیٰ عنہ، میرے پاک پیغمبر نے اسلام دا اعلان کیتے، تبلیغ دا آغاز کیتے، میرے پاک پیغمبر نے لوگاں نو دعوت دیتی، قولوا لا الہ الا اللہ تفلحوا، کہ لا الہ الا اللہ پڑھ لو کامیابی مل جائے گی۔ تو میرے پاک پیغمبر دے اس کلمے نو سماعت کرن تو بعد چند غلام لوگ، غریب طبقہ میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام میرے پاک پیغمبر دا کلمہ پڑھ لے، اور انہاں غلاماں دے اندروں ایک ایسے غلام نے سیدنا عمار کلمہ پڑھن تو بعد ابو جہل نے تکلیفاں دینیاں شروع کر دیتیاں نے، تو سیدنا بلال ویندے نے تکلیفاں سیدنا عمار برداشت کر رہے نے، مگر کلمہ چھوڑ دے۔ تو سیدنا بلال دے دل اندر ایک خیال آیا کہ یار انیاں تکلیفاں برداشت کر دینے، اس اسلام اندر اللہ تعالی نے ضرور لذت رکھی ہوئے گی۔ ہون الغرض مختصر، ہون اس موقع دی تلاش اندر نے کہ مینو کسی طریقے دنال اللہ دے پاک پیغمبر دعوت اسلام دین، اور میں کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاواں، پیغمبر دا صحابی بن جاواں۔ آئیے اللہ دے قرآن تے غور کیجئے کہ اللہ دے قرآن نے اور میرے پاک پیغمبر علیہ السلام دے فرمان نے
اس سیدنا بلال دی سیرت اور شان کس انداز نال بیان فرمائیے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو پہلے سمجھن دی تے سمجھن تو بعد او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن اللہ تعالی فرما دے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ اللہ اکبر۔ اللہ ترجمہ سماعت فرمانا ذرا۔ اللہ تعالیٰ فرما دینے ان الذین قالوا ربنا اللہ، جڑے لوگ کہندے نے ان الذین قالوا ربنا اللہ، ساڈا رب کون ہے؟ بولو ساڈا رب کون ہے؟ ساڈا رب اللہ گئے، ساڈا رب پالن والا ہے، ساڈا رب اولاداں دین والا ہے، ساڈا رب بگڑیاں بنان والا ہے، ساڈا رب نظر و نیاز دا مالک ہے، ساڈا رب مشکل کشا ہے، ساڈا رب حاجت روا ہے، ساڈا رب لیکھاں چ میکھا مارن والا ہے، ساڈا رب جناب حاجت روا بھی ہے، مشکل کشا بھی ہے۔ اللہ اکبر۔ اللہ الغرض مختصر بات کرا انج کہہ لو ساڈا رب او رب جڑا پوری کائنات دا نظام چلان والا ہے۔ اللہ اکبر۔ اللہ حضرات زیوکار اللہ تعالی فرما دینے جڑا بندہ انج کہہ دیندا ہے نا انج کہہ لو اور شارٹ کٹ اپنا جملہ کر دواں، جڑا بندہ عقیدہ توحید نو تسلیم کر لیندا ہے نا، جڑا بندہ توحید تے چلنا شروع کر دیندا ہے نا، اللہ فرماتے نے ثم استقاموا، او دیتے پھر استقامت اختیار کر دینا۔ استقامت تو کیا مراد ہے؟ توحید تے مشکل آئے تے تاں بھی توحید دا دامن نہیں چھوڑنا، آسانی آئے تاں بھی توحید دا دامن نہیں چھوڑنا، پریشانیاں آن تاں بھی توحید دا دامن نہیں چھوڑنا، طوفان آئے تاں بھی توحید دا دامن نہیں چھوڑنا، آندھی آئے تاں بھی توحید دا دامن نہیں چھوڑنا۔ اللہ اکبر۔ آسمان زمین تے آ جائے توحید دا دامن نہیں چھوڑدا، ہر طرح دی تکلیف برداشت کر دے مگر اپنی زبان تو اللہ تعالیٰ دیا کوئی اور شریک نہیں ٹھہرانا۔ اللہ فرماتے نے ایسے بندے نو اسی انعام دے دیا۔ انعام سننا ذرا۔ اللہ اکبر۔ اللہ فرماتے نے تتنزل علیکم الملائکہ، اسی پھر آسمانہ تو انہاں بندیاں دیتے فرشتیاں دا نزول کرنے اور فرشتے آ کے تھبکیاں دیندے نے کہندے کی نے اللہ تخافوا ولا تحزنوا، اے بندے اپنی زبان تے قالوا ربنا اللہ دا اقرار کرنے والے، اے بندے اللہ دی توحید دا اقرار کرنے والے، اللہ تخافوا ولا تحزنوا، اللہ تخافوا، کاش ترجمان دا تے دل ٹھر جاندا، اللہ تخافوا ولا تحزنوا، آگ کے فرشتے دلاشے دیندے نے اوے اللہ دیا بندیا غم کرن دی ضرورت نہیں، فکر کرن دی ضرورت نہیں،
تیرا اللہ تیرے نال ہے۔ اللہ اکبر اللہ۔ اگلا انعام سننا ذرا، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ۔ اے بندے تو اپنی زبان کو کیا ہے نا، قالو ربنا اللہ، اللہ تعالیٰ نے تیرے واسطے جنت تیار کر دیتی ہے۔ ہائے ہائے ہائے، اللہ تعالیٰ فرما دے کہ اے میرے بندے، اگر تو اپنی زبان تو کہیں گا قالو ربنا اللہ، تے اسی تینوں انعام کتنے دوان گے؟ فرشتیاں دا نزول تیرے تے کران گے، فرشتے تینوں دلاسے دیں گے، اور اسی جنت تیرے واسطے، بولو تے صحیح، جنت دی طلب ہے کہ نہیں؟ جنت کنہ واسطے تیار ہے؟ مومنہ واسطے جڑے اپنی زبان تو کہہ دیندے نے قالو ربنا اللہ ثم استقاموا، پھر استقامت اس طریقے دنال سیدنا بلال نے بھی استقامت اختیار کی تھی۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار، اے ظلم دی داستان، ظلم دی داستان، اللہ دی قسم گئے اٹھاؤ پیغمبر دا فرمان، سیرت دیاں کتاباں دی اندروں اے ظلم دی داستان سن کے انسان دا ایمان تازہ بھی ہو جاندے اور روح بھی کانپ جاندی ہے نال۔ اللہ اکبر۔ سیدنا بلال رضی اللہ تعالیٰ کو میرے پاک پیغمبر دے مرید کنج بڑھنے سننا ذرا، کائنات دے لوگوں، اللہ دے پاک پیغمبر اور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کو چل دیا پہاڑ تے چلے گئے نے۔ اللہ اکبر۔ ویکھیا تے کالے رنگ دا غلام حبش تے رہن والا نال بکریاں چراندا پیا نال، میرے پیغمبر فرماندے نے بلال ادھر سانو یار پیاس لگی ہے نال، سانو کوئی دودھ تے پلا نال۔ سیدنا بلال عرض کر دینے اللہ دے پاک پیغمبر جی، فداک ابی و امی یا رسول اللہ، میرا ماں باپ تواڈے تو قربان ہو جائے، اے جڑیاں بکریاں نے اے تے دودھ دین دے قابل نہیں۔ میرے پاک پیغمبر فرما دینے انج کرنا، ایک بکری میرے کو لے کے آنا، بکری لے کے آتے نے سیدنا بلال میرے پاک پیغمبر خودی کنڈ تے گھت پیر دینے اور میرے پیغمبر دودھ چونا شروع کر دیندے نے، دودھ آنا شروع ہو جاندے۔ میں تے اپنی محبت نالے جو کیا کرنا، حضرات دی وقار ہاتھ میرے پیغمبر دا ہوئے تے بکری دودھ کنج نہ دے۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے دودھ خود بھی نوش فرمایا اور سیدنا ابو بکر نے بھی نوش فرمایا اور سیدنا بلال نے بھی نوش فرمایا، اور میرے پیغمبر فرماتے نے بلال یار کنی دیر غلامیاں اندر زندگی بسر کرے گا، کنی دیر جہالت اندر زندگی بسر کرے گا، کلمہ پڑھنا مسلمان ہو جا۔ جی جی میرے اللہ دے پاک پیغمبر جی مینو کلمہ پڑھاؤ نا۔ میرے پیغمبر فرماتے نے پڑھ لا الہ، پڑھ لو تسی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میرے پاک پیغمبر نے کلمہ پڑھایا ہے، سیدنا بلال کلمہ پڑھ لیا ہے نا۔ حضرات دی وقار اوہی جملہ اپنی پوری تقریر اندر دہراواں گا بار بار، ان الذین قالوا ربنا اللہ، سیدنا بلال نے ربنا اللہ کہہ دیتا ہے نا۔ ہن دن گزرتے جا رہے نے، امیہ نو پتہ چلیا ہے میرا غلام مسلمان ہو گیا ہے نا، میرا غلام اللہ دے پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے نا، ایدہ کوئی سوچنا چاہیے نا۔ ایج کر کے سیدنا بلال بکریاں چرا کے گھر اندر آئے نے، آ کے پوچھ دے ظالم بلال کلمہ تو پڑھ لیا ہے مسلمان ہو گیا ہے کیوں گویا ہے نا؟ سیدنا بلال فرما دینے مینو اللہ دے پیغمبر دی دعوت دا انداز ان
مسلمان ہو گیا. اللہ اکبر انج کہہ لو فرما دینے میں عقیدہ توحید قبول کر لیا ہے نا. اللہ اکبر امیہ تے ابو جہل تے ابو لہب سارے آگے نے آگے اور بلال تے ظلم کرنا شروع کر دیتا ہے نا. ظلم کتنا کر دینے اج سیدنا بلال نو کوڑے مارنے شروع کر دیتے نے. اللہ اکبر بلال نو گرم ریت دیتے لٹا دیتا جاندے نا. بلال نو گرم کولیاں دیتے لٹایا جاندے نا. اللہ اکبر آگ بالدی دے اندر سیدنا بلال نو سٹیا جاندے نا. اور کیا کی جاندے بلال کلمہ چھڑ دے کلمہ چھڑ دے. مگر بلال کی فرمانے نے اللہ احد اللہ احد میں اللہ نو چھڑ سکدا نہیں چھڑ سکدا. بلال پھر تکلیفاں برداشت کری جا. اللہ اکبر اللہ کائنات دے لوگوں آگتے جناب معمولی بات نہ. اللہ اکبر انج کر کے نہ چھاپیاں لے کے آندیاں گئیاں نے. ٹکر دا درخت توڑیا گیا ہے نا. توڑن تو بعد انج زمین تے رکھیا گیا ہے نا. او دیتے سیدنا بلال نو انج سٹیا گیا ہے نا. سٹن تو بعد حضرات دی وقار سیدنا بلال نو انج کھچیا گیا ہے نا. ہائے میری اللہ میں قربان جاواں سیدنا بلال دے جسم دے اندروں بوٹیاں باہر نکل آئیاں نے. خون نکلنا شروع کر دیتا ہے. اور کیا کی جاندے بلال کلمہ چھڑ دینا فرماندے کی نے اللہ احد. اے امیہ اے ابو جالا اے ابو لابا گل سن لے. جنی دیر تک میرے جسم اندر آخری سانس ہے میں پیغمبر دا کلمہ نہیں چھوڑ سکدا. عقیدہ توحید نہیں چھوڑ سکدا. میں اپنے پیغمبر دا دامن نہیں چھوڑ سکدا. اللہ اکبر اللہ حضرات دی وقار تکلیفاں تے تکلیفاں ملدیاں جا رہیاں نے ملدیاں جا رہیاں نے. روزانہ تکلیفاں ملدیاں نے. اللہ اکبر ایک دن سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے گلی اندروں گزر دے پینے. اور سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ تکلیفاں دی وجہ تو اپنی زبان تو کر دے پینے. ہائے ہائے دیاں آوازاں دیاں پیاں نے نال اللہ احد دیاں آوازاں دیاں پیاں نے. سیدنا ابو بکر فرما دینے اوے امیہ اللہ تو ڈر جانا اپنے غلام تے اتنا ظلم نہ کریا کر. اللہ اکبر اے جو سیدنا ابو بکر میرے پیغمبر دے کول آئے نے آ کے عرضاں کر دینے اللہ دے نبی جی ایک تواڈا غلام میں کالے رنگ دا گئے نام دا بلال بڑیاں تکلیفاں برداشت کردا پیا ہے نا. اللہ دے نبی جی میرے کول برداشت نہیں ہوندا. میرے پیغمبر فرما دینے ابو بکر جانا جا کے ایک تے میرا سلام نو کمی تیرا نبی تینو سلام بھیج دے نا. دوسرا نو جا کے کہیں بلال تیرا نبی تیرے واسطے پیغام دیندے کلمہ آہستہ پڑھ لیا کر. ہلے اسی کمزور ہلے مسلمانہ دی زیادہ جماعت نہیں ہلے کلمہ ہولی پڑھ لیا کرنا. سیدنا ابو بکر جان دینے جا کے فرمان دینے ابو بکر ایک تے تیرے پیغمبر نے تیرے نام سلام بھیجیا نا. حضرات دی وقار سیرت دیا کتاب اندر لکھیا ہے نا. اینج ابو بکر نے آ کے جدو سلام کیا ہے نا سیدنا بلال جلدی دنال اٹھ کے بے گئے نے. بے کے کہندے نے میرے پیغمبر نے میں سلام بھیجیا ہے میریاں تکلیفاں ختم ہو گئیاں نے میریاں درداں ختم ہو گئیاں نے. اللہ اکبر اللہ حضرات دی وقار سیدنا ابو بکر فرما دینے اللہ دے پیغمبر علیہ السلام فرما دینے بلال کلمہ آستہ پڑھیا کرنا. بلال اپنی زبان تو اللہ احد
سیدنا بلال فرما دے ابو بکر میں تجربہ کر کے ویکھاں گا. سیدنا ابو بکر اپنے کام تے روانہ ہو گئے نے. سیدنا بلال نے آہستہ کلمہ پڑھن دی کوشش کی ہے مگر کلمہ نہیں پڑھیا گیا. ابو بکر واپسی آئے نے آ کے ویندے نے امیہ ظلم کردا پیا ہے نا, ظلم کنج دے کردا پیا ہے نا. اج مکے دے اوباش تے گنڈے لوگاں نوں بلا کر کے ہاتھ اندر پتھر پکڑا کر کے سیدنا بلال تے جناب پتھراں دی بارش کیتی جاندی ہے نا. سیدنا بلال دے پیراں دے اندر رسیاں ڈال کر کے مکے دیاں گلیاں اندر گھسیٹیا جاندا ہے نا. سیدنا ابو بکر آ کے فرماندے نے بلال تینوں تیار کیا سی آستہ پڑھ لیا کرنا. سیدنا بلال فرماندے نے ابو بکر آستہ پڑھن دیاں کوششاں کیتیاں نے مگر آستہ کلمہ پڑھیا گیا نہیں, پڑھیا گیا نہیں, پڑھیا گیا. اللہ اکبر. او لذت میں نہیں ملی, او سکون نہیں ملیا. حضرات دی وقار میں تے پڑھیا ہے امیہ ایک دن آ کے تکلیفاں دیندیاں دیندیاں پوچھدا ہے بلال اسی تکلیفاں دے دے کے تھک گیا مگر تمہارا کھا کھا کے کیوں نہیں تھکیا. سیدنا بلال فرماندے نے امیہ تو اپنے ظلم دی انتہا کر لے میں اپنے پیار دی ابتدا کر لینا وا. اور ایک گل اور تو میرے تے ظلم کرنے میں اپنے پیغمبر دا چہرہ اپنے سامنے کر لینا وا. تو سزاواں دینا مینوں سزاواں دی کوئی تکلیف نہیں گندی. اللہ اکبر. حضرات دی وقار پیار کوئے تے انجدہ ہوئے نا. اللہ اکبر. سیدنا ابو بکر میرے پاک پیغمبر دے کول گئے نے جا کے عرضاں کیتیاں اللہ دے پاک پیغمبر جی بلال تے کلمہ بیچی پڑھ دینا مگر او دیاں تکلیفاں میرے کولو برداشت نہیں گندیاں. میرے پیغمبر فرماندے نے ابو بکر انج کرنا تیرے کول کتنا مال انہاں نوں پوچھ کے آنا. امیہ نوں پوچھیا ہاں بھی اس غلام نو کنج آزاد کرے گا. امیہ کہندے 5 کلو چاندی لواں گا تے 1 کلو سونا لواں گا. 5 کلو چاندی 1 کلو سونا اور 1 رومی غلام لواں گا تینوں آزاد کر دواں گا. آئے نے سیدنا ابو بکر آ کی عرضاں کر دینے اللہ دے پیغمبر انج کر کے امیہ 5 کلو چاندی مانگ دے 1 کلو سونا مانگ دے 1 رومی غلام مانگ دے. سونیا رومی غلام بھی میرے کولے 5 کلو چاندی بھی میرے کولے مگر سونا میرے کول نہیں گئے. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زوج محترمہ نے اے بات سنیے سن کے فرماندیاں نے 1 کلو سونا میرے کول پیا ہے نا اینو پکڑو نا بلال نوں آزاد کروا کے لے کے آندا جائے نا. انج کر کے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ انج سیدنا ابو بکر آزاد کروان واسطے جا رہے نے اور فرماندے نے اے اللہ امیہ 5 کلو سونا بھی لے لے تے رومی غلام بھی لے لے 1 کلو سونا بھی لے لے. اللہ اکبر. اللہ حضرات دی وقار 5 کلو چاندی بھی پکڑ لئی ہے 1 کلو سونا بھی پکڑ لیا ہے 1 غلام بھی پکڑ لیا ہے. سیدنا بلال رضی اللہ تعالی عنہ ابو بکر نے پکڑ لیا ہے. اج سیدنا ابو بکر دروازہ کراس کرن لگے نے. امیہ کہندے ابو بکر میں تے تینوں بڑا عقل مند سمجھیا سی مگر تو عقل مند نہیں. 1 کالے رنگ دے غلام واسطے 5 کلو چاندی بھی دیتی ہو 1 کلو سونا بھی دیتا ہی 1 غلام بھی دیتا ہی کالے رنگ دا غلام لے کر کے جا رہی ہے. سیدنا ابو بکر دا جواب سننا فرماندے کینے اوے امیہ تو اے دا رنگ ویکھیا ہے دل ویکھیا اے دا دل نہیں ویکھیا اے دا رنگ ویکھ کر کے فیصلے نہ کر. اے جڑا غلام
پیغمبر دی عدالت اندر گئے نے میرے پاک پیغمبر نے اپنے بلال نو ویکھیا نا مارا کھان والا حبشی غلام میرے پیغمبر نو نظر آیا میرے پیغمبر اپنے مسلے تو اٹھے نے اٹھ کر کے میرے پیغمبر نے اگے پڑھنا شروع کیتا ہے نا اور سیدنا ابو بکر نو سینے دے نال لایا ہے نا سینے دے نال لان تو بعد میرے پیغمبر فرماندے نے ابو بکر بلال پریشان نہیں ہونا تو اپنی زبان تو کہہ دیتا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا استقامت اختیار کی دیئے اللہ تینوں عزت عطا فرمائے گا اللہ اکبر حضرات دی وقار انیا تکلیفہ برداشت کرن تو بعد عقیدہ توحید چھوڑیا نہیں چھوڑیا انہ دے ایمان نو تائیں کہ اللہ تعالیٰ نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فرمایا کائنات دے لوگو اسی انہ دے ایمان نو کی بنا دیتے مثالی بنا دیتے کی بنایا ہے مثالی بنا دیتے آج ساڑھا ایمان کنج دے کوئی پریشانی نہیں کوئی مصیبت نہیں کوئی ظلم نہیں اس دے باوجود بھی عقیدہ توحید اس دے باوجود بھی عقیدہ توحید نہیں حضرات دی وقار انہاں لوگاں نے ظلم کی چکی اندر اپنے آپ نو پسوانا گوارا کر لیے مگر عقیدہ توحید چھوڑنا نہیں گوارا کیتا پھر اللہ نے انعام کی دیتے مقام کی دیتے اے سننا ذرا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات تیری وقار انج کہہ لیے سیدنا بلال رضی اللہ تعالیٰ کو ظلم بھی برداشت کرتے رہنے مگر کلمہ چھوڑیا نہیں چھوڑیا اللہ اکبر انج جواب دیں دے گونگے امیہ نو اور جنہ مرضی ظلم کمالے میں کلمہ نہیں چھڑنا اور جنہ مرضی ظلم کمالے میں کلمہ بولو میں کلمہ نہیں چھڑنا اور پاویں پل دی آگ دل ٹالے میں کلمہ نہیں چھڑنا اور جنہ مرضی ظلم کمالے میں کلمہ نہیں چھڑنا اور تو میرے آقا نو جاندہ نہیں اور تو میرے آقا نو جاندہ نہیں کوئی ثانی اس دے نال دا نہیں اللہ اکبر اللہ اور تو میرے آقا نو جاندہ نہیں کوئی ثانی اس دے نال دا نہیں سونا آمین دا اولادے سونا آمین دا اولادے اور جنہ میرے جیسی نے نال لالے میں کلمہ نہیں چھڑنا اللہ اکبر اللہ حضرات زیوکار اے مول پین لگا جی مول پین لگا جے ہون کلمہ پڑھیا نا کلمہ پڑھن تو بعد استقامت اختیار کی دیئے ہون مول پین لگائے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام مدینے اندر گئے نے اپنی بات مختصر کرنا چاہنا میرے پیغمبر مدینے اندر گئے نے مدینے اندر نماز فرض ہو گئی نا اذان واسطے اور میرے پاک پیغمبر فرماندے نے اور کنج نماز واسطے اپنے صحابہ کرام نو اٹھایا جائے گا کوئی مشورہ دیندہ ہے کوئی صحابی کوئی مشورہ دیندہ ہے نا عبداللہ بن زیاد اللہ اکبر اللہ عبداللہ بن زید رضی اللہ تعالی
کو میرے پیغمبر دے صحابی نے خواب آئیے، خواب اندر اللہ اکبر ایک جناب آکے اللہ کا بندہ اذان دے کلمے سکھاندے نا، او کونے فرشتہ گئے اذان سکھائی گئی نا، مکمل جڑی اذان اج اسی پڑھنے آنا، پڑھن تو بعد انج صبح دا وقت ہویا نا، اللہ دے نبی بھی مسجد اندر آ گئے نے، میرے پاک پیغمبر دے صحابہ کرام بھی مسجد اندر نے، میرے پیغمبر نو عبداللہ بن زید رضی اللہ تعالی عنہ نے انج کر کے اذان سنائیے نا، میرے پیغمبر فرما دے نے اے کلمے بڑے ہی پیارے نے، اینا کلمیاں دے نال میرے صحابہ کرام نو نماز واسطے جمع کیتا جائے گا۔ اللہ اکبر، ہن فیصلہ کون لگائے، اذان پڑھے گا کون، اذان سنائے گا کون؟ اللہ اکبر، میرے پیغمبر نو او صحابی نظر آئے جڑا صحابی اللہ دی خاطر کالو ربنا اللہ دی خاطر تکلیفاں برداشت کرتا رہا۔ میرے پیغمبر فرماندے نے عبداللہ بن زید رضی اللہ تعالی عنہ فرمایا اے اذان دے کلمے بلال نو سکھا دے، اج تو بعد بلال اذان دے گا، نماز مسجد نبی دے اندر پڑھاں گے۔ اللہ اکبر، اے تے مدینے دی بات نا، 8 ہجری آ گیا نا، 8 ہجری تو بعد میرے پیغمبر نو اللہ نے فتح عطا کرائیے، قرآن تو بعد میرے پیغمبر نے فرمایا بلال کعبے دی چھت تے چڑھ جا، چڑھن تو بعد اذان کہہ دے، اذان کہن تو بعد لوگاں نو دس دے قالو ربنا اللہ ثم استقاموا، جیڑا بندہ استقامت اختیار کر دے اللہ انہوں ضائع کر دا، اللہ انہوں کدی ضائع اے تے تھوڑا مول لینا، آؤ میں توانو اور مول دسا کیسا مول پایا اللہ نے۔ میرے پاک پیغمبر معراج تے گئے نے، اور معراج تے جان تو بعد نا میرے پاک پیغمبر انج جنت دی سیر کر رہے نے، نال اللہ تعالیٰ دا ایک فرشتہ ہے، انہوں کیا جندے سیدنا جبریل امین ہے علیہ السلام، میرے پاک پیغمبر جنت دی سیر کر رہے نے، کر دیا اچانک قدمہ دی آہٹ دی آواز آئی، میرے پیغمبر فرمانے نے جبریل ہے کون ہے؟ جنت اندر میرے تو تیرے تو علاوہ کوئی اور ہے مگر آواز کیسی؟ وہ بھی میرے قدمہ تو اگے تے سیدنا جبریل فرشتہ عرض کر دے اللہ دے پاک پیغمبر جی اے تو آٹا او غلام ہے جنہیں کیا قالو ربنا اللہ ثم استقاموا، استقامت اختیار کی دیئے چلدہ زمین تے ہے، او دے قدمہ دی آہٹ دی آواز اللہ دی جنت اندر سنائی دین دیئے۔ اے مقام کی دے جیڑا بندہ کہہ دن دے قالو ربنا اللہ، ساڑھا رب کون ہے؟ اللہ اکبر، اللہ حضرات دی وقار سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ مدینے اندر اذان پڑھن تے بلال، مکے اندر اذان پڑھن تے بلال، آؤ کن محشر دی میدان اندر چلیے، اللہ اکبر، محشر دا میدان کوئے گا، ساریاں مخلوقات تھے جمع کون گیا، اللہ تعالیٰ اپنے الرحمن علی العرش استوى، اپنے عرش تے مستوی گون گے، اللہ اکبر، نبی کرسیاں تے بیٹھے گون گے، انبیاء تے موجود ہوں گے، علماء تے موجود گون گے، ولی تے موجود گون گے، صحابہ کرام موجود گون گے، اللہ اکبر، اللہ فرمان گے بلال ادھر آ جانا، اے میرے عرش دے پاوے دے قریب کھڑا ہو جانا، کھڑا کون تو بعد اج اولی اذان سنانا، جیڑی اذان مکے دے اندر سنایا کرتا سی، جیڑی اذان مدینے دے اندر سناندا رہا، اللہ اکبر، حضرات دی وقار کتنے اعزاز دی بات نا، محشر دے میدان اندر ہر نبی دی امت موجود ہوئے گی، اور بلال کہہ رہے گون گے
अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। उथे अजान सुनांगे, ये मर्तबा थोड़ा है और मैं तुहानू अल्लाह दे पाक पैगंबर दा फरमान सुनाना। मेरे नबी फरमांदे ने इंज करके महशर दे मैदान अंदर अल्लाह ताला एक ऊंटनी नू मंगवाणगे। ऊंटनी ते सैयदना अब्दुल्ला बिन उमर रावी ने अल्लाहु अकबर बिलाल नू बैठा दिता जाएगा। उस ऊंटनी दे पैर जेड़े ने सोने दी अल्लाह ताला ने बनाए होंगे। अल्लाह फरमाणगे ऐ बिलाल ऊंटनी ते सवार हो जा और जन्नत अंदर दाखिल हो जा। सही अगली गल बड़ी प्यारी, अल्लाहु अकबर सैयदना बिलाल कल्ले जन्नत अंदर नहीं जाएंगे। मैं अपने उन्हां नौजवानों नू खुशखबरी देना चाहना, उन्हां बुजुर्गां नू खुशखबरी देना चाहना जेड़े तहज्जुद दियां अज़ानां पढ़दे ने, फजर दियां अज़ानां पढ़दे ने, जोर दियां अज़ानां पढ़दे ने, असर दियां मगरिब इशा अज़ानां दे नाल प्यार करदे ने। अल्लाह फरमाणगे बिलाल ने ते जन्नत अंदर जाना ही जाना है, मगर दुनिया ते जेड़े बिलाल तो बाद अज़ानां पढ़ते रहे ने, अज बिलाल दी क़यादत अंदर सारे जन्नत अंदर चले जाओ, मैं राजी हो गया। हाय हाय हाय, सारे जन्नत अंदर चले जाओ, क्योंकि तुसी बिलाल दे कलमे अदा करते रहे हो। अजान नू मामूली ना समझिया। कई बंदियां नू कहिए ना अज बुजुर्गो तुसी अजान पढ़ दो, वो शर्मा के स्पीकर तो 4 फुट पीछे चला जाता है, अजान नहीं पढ़ते। तो जे कोई पढ़े उन्होंने खलोन नहीं देंगे। मेरे भाई गल क्या है? गल ये है कि जिस बंदे ने ऐ पैगंबर दा फरमान सुन लिए कि अज मैं मुअज्जिने रसूल सैयदना बिलाल दी सुन्नत ते अमल कर रहा, अजान दे रहा, गल आम मर्तबा नहीं। अल्लाह ताला फरमानगे अज सारे मुअज्जिन बिलाल दी क़यादत अंदर जन्नत अंदर दाखिल हो जाओ, मैं राजी हो गया। ये मुकाम किन्ना दे? जेड़े मुअज्जिने रसूल ने। मगर सब तो ज्यादा मुकाम की दे? और मेरे पाक पैगंबर ने फरमाया दुनिया ते जितने यानी कि जिस जगह तक मुअज्जिन दी आवाज जाती है उस जगह तक अल्लाह दियां जितनियां मखलूकां ने, जेड़ियां जेड़ियां मखलूकां अजान सुनदियां ने ते सुनन तो बाद अजान मुकम्मल हो जाती है ते ओदे वास्ते दुआए रहमत कर दियां ने। कितने बड़े एजाज की बात है, इंसान से दूर की बात है। अल्लाह दियां और मखलूका मिसाल दे दवा ऐ समंदर अंदर सानू नहीं पता केड़ियां केड़ियां मखलूका ने। एक ही मखलूक का पता है मछली है, मछली दुआ कर दिए। ऐ सानू जो मखलूका कीड़ियां मकोड़े जो कुछ नजर आंदे इन्हों अजान की आवाज पहुंचती है ते पहुंचन तो बाद दुआ यही कर दिया ने अल्लाह इस अपने बंदे ते अपनी रहमत दा नज़ूल कर दे। क्यों? इन बिलाल दी सुन्नत नो। तो हजरात दी वकार अजान पढ़नी बोलो सारे मेरे भाई कोशिश करिया करो कि अजान कम अज कम महीने च एक दिन लाजमी पढ़ो ताकि तुसी भी इस साफ अंदर अल्लाहु अकबर अल्लाह। हजरात दी वकार सैयदना बिलाल रजी अल्लाह तआला अन्हु मेरे पैगंबर दे ओ सहाबी ने जुल्म बर्दाश्त कीता, तकलीफां बर्दाश्त कीतियां, कालू रब्बुना अल्लाह किया, सुम्मा इस्तकामो इस्तकामत इख्तियार की थी ना, इस्तकामत दा दामन नहीं छोड़िया। अल्लाह को जनाब इनाम दे रहे ने, अल्लाह इज्जत का कर रहे ने। ऐ सुनना तेरा सुनना मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल बिलाल दी मोहब्बत किया गया। हुण आखिरी अल्फाज बयान करन लगा। इन्हां दी सीरत ते बड़ी तवील है मगर अपने वक्त का ख्याल करना है ना। मैं सैयदना बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु मदीने अंदर मेरे पैगंबर दे नाल जिंदगियां बसर करते पे ने। अल्लाहु अकबर। मेरे पैगंबर
پیغمبر علیہ السلام دا وقت قریب آ گیا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم. میرے پیغمبر دنیا تو ریلت فرمان لگے نے، میرے پیغمبر دنیا تو چلے گئے نے. سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ آنسو بہا رہے نے، سارے صحابہ کرام رو رہے نے، سارے صحابہ کرام آنسو بہاندے پے نے، مگر سیدنا بلال دی محبت دا انداز کیا ہے نا. سیدنا بلال فرماندے نے ابو بکر یار میرے کول مدینے نہیں رہا جانا، کیونکہ انہاں مدینے دیا گلیاں دی اندر میں چلنا تے مینوں اللہ دے پیغمبر دیاں یاداں آندیاں نے. اللہ اکبر ہن مدینے رہنا میرا نام ممکن ہو گیا ہے نا. اج سیدنا بلال رضی اللہ تعالی عنہ ملک شام دے علاقے دمشق اندر چلے گئے نے، زندگی بسر کردے پے نے. وقت گزردیاں گزردا جا رہا ہے. ایک دن میرے پیغمبر خواب اندر آئے نے، آ کے میرے نبی فرما دے نے بلال یار بے وفا ہو گئے، ساڈا شہر کدوں دا چھوڑ دیتا ہے نا، کوئی چکر نہیں لگایا. اللہ اکبر صبح ہوئی ہے نا، جلدی دنال سامان تیار کیتا ہے نا. کرن تو بعد اج ملک شام تو میرے پیغمبر دا اے صحابی مدینے اندر پہنچیا ہے نا. صحابہ کرام نو پتہ چلیا بلال آ گئے نے. سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ اج مدینے دی اندر آئے نے. سارے صحابہ کرام اج مدینے دی اندر سیدنا بلال دے ارد گرد جمع ہو گئے نے. حال گوال پوچھن تو بعد کہندے کی نے بلال اج یار او اذان تے سنانا جیڑی اذان پیغمبر دے دور اندر کیا کردا سی نا. سیدنا بلال رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے نبی دیو یارو مینوں پریشان نہ کرو، میرے کولوں اذان نہیں پڑھی جانی. اللہ اکبر. سارے صحابہ کرام اج سیدنا حسن و حسین بھی آ گئے نے. آ کے کہندے نے بابا بلال نانا بلال او اذان تے سنانا جیڑی اذان پیغمبر دے دور اندر پڑھیا کردا سی نا. ہن بلال حسن و حسین دی کنج موڑن، حسن و حسین دی میرے پیغمبر نے کدی نہیں موڑی. سیدنا بلال رضی اللہ تعالی آخری الفاظ نے انج کر کے اذان پڑھنی شروع کر دیتی ہے نا. اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ. اذان پڑھ دیا اینا کلمیاں تے پہنچے نے، غش خا کے زمین تے ڈگ پے نے. دوبارہ گوشائیے اذان پڑھنی شروع کی تھی نہیں پڑھی گئی. دوبارہ گوشائیے اذان پڑھنی شروع کی تھی نہیں پڑھی گئی. فرمان دے کینے اوہ میرے نبی دیو یارو میں منبر تے نظر مارنا، منبر تے پہلے میرے پیغمبر میں نظر آندے سن، آج میں منبر تے نظر مارنا میرا نبی میں نظر نہیں آ رہا، میرے کو اذان نہیں پڑھی جانی. ہائے کیسا پیار بلال دا، کیسا پیار. اللہ اکبر. اللہ حضرات دی وقار روندیاں روندیاں پریشان کندیاں کندیاں اے میرے پیغمبر دا بلال جیڑا ہے نا انج کر کے چلدیاں مدینے دے اندر وضو کرتے نے، روندیاں کرتے نے، نماز پڑھتے نے، روندیاں پڑھتے نے، گلیاں دے اندروں گزرتے نے، روندیاں گزرتے نے، کھانا کھاندے نے، روندیاں کھاندے نے، رو رو کر کے زندگی گزار رہے نے. کچھ دن گزرے نے، ملک شام مدینے دے اندروں نکلے نے. ملک شام دمشق دے علاقے اندر اے میرے پیغمبر دا یار چلا گیا ہے. کیوں گیا ہے؟ کیوں کہ میرے کل مدینے ریا نہیں جاندا. اگر رواں پیغمبر دی جدائی برداشت، پیغمبر دی جدائی برداشت نہیں گندی. اج کر کے
مدینے تو ملک شام اندر پہنچے نے آخری وقت میرے پیغمبر دے یار دا قریب آ گئی ہے عمر 63 سال ہے کر کے بیوی قریب بیٹھی ہے نا کہندی کی ہے بلال تسی بیمار ہو گئے ہو نا بلال تسی جا رہے ہو نا میں بڑا پریشان ہوں سیدنا بلال رضی اللہ تعالی عنہ کو اپنی بیوی نو فرماندے نے میری بیوی میری زوجہ محترمہ گل سننا میں تے کئی سالہ تو انتظار کر رہا ہوں کدوں مینوں موت ہے کدوں میں اپنے پیغمبر دے نال ملاقات کراں حضرات دی وقار اے میرے پاک پیغمبر دا او صحابی ہے جس صحابی نے اپنی زبان تو کیا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تعالی نے پھر مقام کی دیتے عزت کی دیتی ہے ایسی عزت ایسا مقام دیتے کہ آج پنڈوریاں دی جامعہ مسجد اندر منبر تے طالب علم کھڑا ہو کے 1500 سال گزرن تو بعد آج بلال دی شان سیدنا بلال رضی اللہ تعالی عنہ 63 سال دی زندگی اندر اس دنیا کائنات تو کوچ کر گئے مگر عقیدہ توحید چھوڑے وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین